محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 18واں پارا، سورت دا نام سورہ النور، سورت دی ابتدائی آیت غزوہ احد دے اندر بعض ایسے واقعات رونما ہوئے کہ جیڑے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سچی نبوت دے روشن دلائل نے۔ مثال دے طور تے حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالی عنہ دی اکھ اس قدر زخمی ہوئی کہ اکھ حد کے چو باہر نکل کے رخسار تے آ گئی۔ جناب قتادہ بن نعمان حضور علیہ السلام دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے تو آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے مبارک ہاتھ دے نال اکھ دوبارہ او دے اصل مقام تے رکھ دیتی تے او اکھ پہلے نالوں بھی زیادہ خوبصورت اور تیز نگاہ والی ہو گئی۔ اور میدان احد دے اندر دوسرا معجزہ اے رونما ہویا سی کہ مسلماناں دی مدد واسطے فرشتے نازل ہوئے کہ جیڑے مسلماناں دے نال مل کے لڑدے رہے۔ صحیح بخاری دے اندر موجود ہے، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میں احد والے دن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سجے پاسے اور کھبے پاسے دو آدمی ویکھے، سفید کپڑیاں دے اندر یہ دونوں آدمی ملبوس نے تے بڑی بہادری اور جوان مردی دے نال دشمن دا مقابلہ اور حضور علیہ السلام دا دفاع کر رہے سن۔ حضرت سعد بیان کر دینے کہ یہ دو آدمی نہ اج تو پہلا میں کدی ویکھے سن، نہ اج تک منو بعد دے اندر اے بندے منو نظر آئے نے۔ تو اے دراصل جناب جبریل اور حضرت میکائیل علیہ الصلوۃ والسلام سن۔ اور پھر اسی طرح غزوہ احد دے اندر ایک بدبخت نے آکھیا سی کہ اگر محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام سچے نے تے اللہ منو زمین دے اندر دنسا دے، تو اسی وقت اللہ نے اس زندیق نو زمین دے اندر دنسا کے عبرت دا نشان بنا دیتا۔ اور اس تو علاوہ اس موقع تے حضور علیہ السلام نے ابی بن خلف دے متعلق بھی جو فرمایا سی او حرف با حرف سچ ثابت ہویا سی۔ ابی بن خلف مکے دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دھمکیاں دیندا سی کہ نعوذ باللہ معاذ اللہ میں تانوں اپنے گھوڑے تے بیٹھ کے قتل کراں گا۔ تو اے دے جواب دے اندر آپ علیہ السلام فرمایا کر دے سن بل انا اقتلوکا انشاء اللہ، نہیں بلکہ میں تینوں ہی قتل کراں گا، تیرا میرے ہاتھوں قتل ہوئے گا۔ پھر انجی ہویا کہ غزوہ احد دے اندر رسالت معاب صلی اللہ علیہ السلام دے ہتھوں ہی زخمی ہو کے تے واصل جہنم ہو گیا۔ اور پھر کتنی حیران کن بات ہے کہ جدوں 46 سال بعد شہدائے احد دیاں قبراں
اکھاڑیاں گئیاں تے شہدائے احد دیاں لاشاں بالکل صحیح سلامت اور تر و تازہ انج نکلیاں کہ جس طرح ہنے انہاں نو دفن کیتا گیا ہے۔ اتنی رب العالمین دی رحمت اونا شہدائے احد دے اوپر ہوئی سی۔ اے بھی کوئی معجزے تو کم بات نہیں، دراصل ہویا اے سی کہ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے احد پہاڑ دے پچھے زمین خریدی سی، پھر اس زمین نو پانی لگان واسطے کنویں کھودے گئے اور کھدائی کرن دی وجہ تو کھدائی کر دیا قبراں تک بھی ایک کھدائی چلی گئی، تو جدی وجہ تو قبراں جیڑیاں نے رونما ہوئیاں اور شہدائے احد دیاں یہ لاشاں جیڑیاں نے تر و تازہ جیڑیاں نے نظر آئیاں۔ اور اس موقع تے ایک اور معجزہ سامنے آیا سی کہ احد والے دن حضرت ابو رحم غفاری رضی اللہ تعالی عنہ دے سینے دے اندر ایک تیر آ کے پیوست ہو گیا سی، تو آپ علیہ السلام نے زخم والی جگہ تے اپنا لعاب دہن لگایا تے حضرت ابو رحم غفاری رضی اللہ تعالی عنہ بالکل تندرست اور توانا ہو گئے۔ الغرض غزوہ احد دے اندر بعض ایسے واقعات روح پذیر ہوئے کہ حضور علیہ السلام دی سچی نبوت دے روشن دلائل نے۔ تو گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے غزوہ احد تو بعد اور غزوہ احزاب تو پہلے والے جڑے واقعات رونما ہوئے سن وہ چند ایک میں بیان کر چکا ہاں صحیح سند دے نال، اور اج دے اس خطبہ جمعہ دے اندر بھی میں اسے ہی عنوان نو اگے بڑھان دی کوشش کراں گا تاکہ سانو پتہ چل سکے کہ حضور علیہ السلام دی سیرت طیبہ دے اندر کیڑے کیڑے واقعات و حوادث روح پذیر ہوئے نے۔ تو آئیے ذرا غور فرمانا، صحیح بخاری دے اندر موجود ہے کہ بنو عامر قبیلے دے سرداراں چو ایک بڑا متکبر اور مغرور سردار عامر بن طفیل بھی انہاں سرداراں دے اندر پایا جاندا سی۔ اے بندہ اپنے دل دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی دعوت دی حقانیت اور صداقت دا اعتراف کر چکے سی، اور حقیقت بھی چنگی طرح جان چکے سی کہ ان قریب حضور علیہ السلام نو پورے جزیرہ نمائے عرب دے اندر غلبہ اور اقتدار حاصل ہو جائے گا، مگر اے خود اپنی حکمرانی دے خواب ویکھن لگ پیا اور اے دے ذہن دے اندر ایک شیطانی سوچ پیدا ہو گئی کہ او نہ ہوئے کہ میں خود ہی پیارے پیغمبر علیہ السلام دے کول جا کے پہلے ہی کوئی سودے بازی کر لواں۔ چنانچہ عامر بن طفیل حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا اور عرضہ سرائی کر دیا ہویا بولیا کہ میں تو انو اختیار دیندہ ماں کہ پنڈاں تے حکومت تو اڈی ہوئے اور شہران دے اوپر حکومت میری ہوئے گی، اور دوسرا میرا مطالبہ اے وے کہ تو اڈی رحلت دے بعد خلیفہ منو بنایا جائے، تو اڈا جانشین تو اڈے جان تو بعد میں بنا گا۔ اگر تسی میریاں اے دونوں گلہ قبول نہیں کر دے، منظور نہیں کر دے، تے پھر میں غطفان دے 1000 سرخ گھوڑے اور 1000 اونٹنیاں دے جتھیاں دے نال لوگاں نو لے کے تے تواڈے نال جنگ کراں گا۔ حضور علیہ السلام نے اے مطالبہ جاہلانہ سمجھ کے تے ٹھکرا دیتا۔ عامر بن طفیل ہن نامراد ہو کے تے اپنے علاقے دے اندر چلا گیا اور اے دی حکومت دے خواب چکنا چور ہو کے رہ گئے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام نے بیرے معونہ دے موقع دی مناسبت دے نال مناسب سمجھیا کہ عامر بن طفیل جڑا اللہ دا دشمن ہے انہوں بھی رب دی توحید دی دعوت دینی چاہی دیئے، لہٰذا حضور علیہ السلام نے خاص طور تے اے دے نام ایک خط تحریر کر کے صحابہ کرام نو روانہ کیتا، اور دوسرے پاسے ابو برا عامر بن مالک حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا۔ پیارے پیغمبر علیہ السلام نے ابو برا نو ہی
اسلام دی دعوت دیتی، لیکن ابو برا نے نہ انکار کیتا تے نہ اسلام نو قبول کیتا۔ اے کہن لگا کہ اے اللہ دے حبیب علیہ السلام جی، تسی انج کرو کہ اپنے چند صحابہ نو مبلغین دے طور تے نجد دے علاقے دے اندر بھیجو، مینوں بڑی امید ہے کہ اتھوں دے لوگ جڑے نے او اسلام قبول کر لین گے۔ حضور علیہ السلام فرماندے نے ابو برا مینوں نجد والیاں دے کولو خطرہ لاحق ہے کہ کتے میرے بھیجے ہوئے جڑے غلام نے انہاں نو بے دردی دے نال شہید نہ کر دین۔ ابو برا آندا ہے اس چیز دی میں گارنٹی دینا وا کہ تواڈے بھیجن والے جڑے مبلغین نے انہاں نو کسے قسم دا کوئی خطرہ لاحق نہیں ہوئے گا۔ ہن حضور علیہ السلام نے 70 بہترین صحابہ تبلیغ واسطے روانہ کر دیتے نے جنہاں نو قرۂ کرام کہا جاندا سی، اور اے او 70 صحابہ کرام سن کہ جنہاں دے بارے صحیح مسلم دے اندر موجود ہے کہ اے 70 صحابہ جڑے نے دن دے وقت لکڑیاں اکٹھیاں کر دے رہندے، لکڑیاں اکٹھیاں کر کے فروخت کر دیندے، جیڑی قیمت وصول ہوندی او جناب صحابہ صفہ جڑے صحابہ نے غریب صحابہ نے انہاں دے اوپر خرچ کر دیندے، دن سارا دن لکڑیاں اکٹھیاں کرن دے اندر مشغول رہندے تے رات دیاں طریقیاں دے اندر نفل و نوافل پڑھ دے رہندے۔ اتنے اللہ دے برگزیدہ اے 70 صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سن۔ انہیں 70 صحابہ جڑے نے جدو ابو برا دی زمین بنو سلیم دے پتھریلے میدان دے درمیان معونہ کنویں تے پہنچے تے صحابہ کرام نے حضرت حرام بن منہال رضی اللہ تعالی عنہ نو آپ علیہ السلام دا خط دے کے اللہ دے دشمن عامر بن طفیل دے کول بھیجیا تے اس ظالم نے خط نو ویکھنا بھی گوارا نہ کیتا، اپنے ایک آدمی نو اشارہ کیتا تے حضرت حرام نو قتل کر دیتا جائے۔ اے بدبخت عامر بن طفیل دا آدمی جیڑا ہے حضرت حرام دے پیچھے آ کے تے انہاں دی کمر دے اندر نیزہ پیوست کر دیندا ہے جیڑا سینے چو باہر نکل آیا۔ حضرت جناب حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ دے جسم دے وچوں خون دا فوارہ نکلیا تے اپنی زبان تو آندے نے اللہ اکبر فزت ورب الکعبہ، کعبہ دے رب دی قسم میں کامیاب ہو گیا ہاں، کعبے دے رب دی قسم میں کامران ہو گیا ہاں۔ ہن عامر بن طفیل نے بنو عامر دے لوگاں نو کہا کہ باقی مسلماناں نو بھی قتل کر دیتا جائے، مگر ابو عامر دی ذمہ داری دی وجہ تو انہاں لوگاں نے کبھی بنو عامر والیاں نے انکار کر دیتا۔ پھر اس بدبخت نے بنو سلیم اسیہ رعل اور زکوان دے لوگاں دے نال مل گئے دوسرے صحابہ جڑے نے انہاں نو بے دردی دے نال شہید کر دیتا۔ صرف حضرت کعب بن زید رضی اللہ تعالی عنہ شدید زخمی ہون دے باوجود بچ گئے، باقی دو صحابہ جڑے نے حضرت عمر بن امیہ زمری اور حضرت منذر عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہما اے بھی وقتی طور تے بچ جاندے نے، اے اپنے ساتھیاں تو پیچھے رہ گئے سن، جدوں اس مقام تے پہنچے ویکھیا کہ مشرکاں نے نبی دے صحابہ نو شہید کر دیتا ہے، اے بھی مشرکیناں دے نال جنگ کرنی شروع کر دیندے نے تے انہاں دونوں صحابہ دے وچوں حضرت منذر عقبہ جڑے نے اے شہید کر دیتے جاندے نے، اور حضرت عمر بن امیہ زمری جڑے نے انہاں نو گرفتار کر لیا جاندا ہے۔ ہن گرفتار کرن دے بعد عامر بن طفیل بدبخت نے اپنی ماں دی نظر پوری کرن واسطے حضرت عمر بن امیہ زمری رضی اللہ تعالی عنہ نو آزاد کر دیتا ہے۔ ہن حضرت عمر بن امیہ جڑے نے آزادیاں ملدیاں نے تے سدھ آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی خدمت دے اندر آ کے اے دل خراش خبر سنان دے نے تے آمنہ دلال علیہ السلام سن دے نے تے غم دے اندر مبتلا ہو جان دے نے۔ میرے نبی نو انہاں 70 صحابہ
زیادہ اتنا شدید غم میں، اتنا زیادہ حزن و ملال کہ 30 یا 40 دن تک نماز فجر دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں 4 قبیلے واسطے نماز فجر دے اندر بد دعا کر دینے، اور اسی بد دعا دے نتیجے دے اندر عامر بن طفیل بدبخت نو رب العالمین نے طاعون دے مرض دے اندر مبتلا کر دیتا۔ اے اپنے گھوڑے تے بیٹھا ہے تے اوتھے ہی جہنم رسید ہو جاندا ہے۔ یعنی میرے بھائی اے دل خراش واقعہ پیش آیا تے غزوہ احد دے بعد آیا، اور پھر صحیح بخاری دے اندر موجود ہے۔ غالباً انہی ایام دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 10 اور صحابہ کرام دا فوجی دستہ جیڑا ہے او مکے والیاں دی جاسوسی واسطے روانہ کیتا۔ اس دستے دا امیر حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ نو مقرر فرمایا سی۔ انہیں فوجی دستہ چلدا چلدا اسوان نامی جگہ تے پہنچ جاندا ہے تے حزیل قبیلے دے لوگ جیڑے نے انہاں نو پتہ چلیا کہ ایتھوں دی جناب اے صحابہ گزرے نے، نبی دے جانثار گزرے نے، نبی دے صحابہ ہن اے علاقہ گزر کے تے اگے جا رہے نے۔ انہاں بدبختاں نے 100 تیر انداز اکٹھے کیتے تے نبی دے صحابہ دا پیچھا کرن لگ پیندے نے۔ ہن آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دے اے صحابہ ایک جگہ تے ٹھہر دے نے، اوتھے مدینے دیاں کھجوراں کھاندے نے، اس جگہ تو پھر اگے روانہ ہو جاندے نے۔ انہیں پیچھا کرن والے لوگ جیڑے نے اس موقع تے آ جاندے نے، آ کے ویندے نے کہ کھجوراں دیاں گٹلیاں جیڑیاں نے اے تے مدینے دیاں گٹلیاں نے۔ اے دا مطلب ہے کہ پکی گل ہے کہ اے آدمی جیڑے نے محمد کریم علیہ الصلوۃ والسلام دے نے، اے جناب پیچھا کرنا شروع کر دیندے نے۔ چل دے ہاں ایک مقام دے پہنچ دے نے، نبی دے صحابہ نے ویکھیا کہ لوگ ساڈا پیچھا کر دے پئے نے، اچھے ٹیلے تے چڑھ جاندے نے۔ مشرکین نے گھیرا پایا صحابہ دا، مشرکین کہنے لگے تسی 10 دے 10 آدمی نیچے آ جاؤ، اسی تانوں امان دینے آں۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں تے کسے کافر دی امان دے اندر تھلے نہیں جے اتر سکدا، رب العالمین دے کولوں دعا کر دینے اے عرشاں والے جو بھی کچھ ساڈے نال ہو رہا ہے اے دی خبر مدینے دے اندر حضور علیہ الصلوۃ والسلام تک پہنچا دے آجے۔ ان جنگ شروع ہو جاندی ہے، مشرکین تیر اندازی کر رہے نے، نبی دے صحابہ بھی تیر اندازی کر رہے نے، بالآخر جنگ کر دیاں نبی دے 7 صحابہ جیڑے نے شہید ہو جاندے نے۔ 3 صحابی حضرت خبیب زید بن دسنا اور ایک اور صحابی زندہ بچ جاندے نے۔ مشرکین آندے نے اوے تسی نیچے آ جاؤ، ساڈا تواڈے نال وعدہ ہے کہ اسی تانوں کچھ نہیں کہاں گے۔ اے نبی دے 3 صحابہ پہاڑی تو نیچے آ گئے۔ انہاں مشرکین نے انہاں دیاں کماناں دیاں تندیاں دے نال انہاں دے ہاتھ پیر بن دیتے نے۔ تیسرے صحابی آندے نے آ تہاڈی پہلی بے وفائی ہے کہ تسی اپنی گل تو مکر گئے ہو، پھر گئے ہو، تسی آکھیا سی کہ اسی تہانوں کچھ نہیں آکھاں گے، لیکن تسی ساڈے نال غداری کیتی ہے، سانوں تسی بے دردی دے نال گرفتار کر لے آئے۔ انہاں نے صحابی نو بڑا اپنے نال چلان دی کوشش کیتی لیکن اے نہیں سی ٹرے۔ بالآخر انہاں مشرکاں نے حضور علیہ السلام دے صحابی نو قتل کر دیتا۔ ہن حضرت خبیب اور حضرت زید بن دسنا رضی اللہ تعالی عنہ مانو اے مشرک جیڑے نے مکے دی منڈی دے اندر جا کے فروخت کر دیندے نے، تے حضرت زید رضی اللہ تعالی عنہ نو بنو حارث قبیلے والیاں نے خرید لیا۔ بنو حارث والیاں نے اس واسطے خریدیا سی کہ حضرت زید حضرت خبیب نے میدان بدر دے اندر بنو حارث والیاں دے باپ نو قتل کیتا سی، یعنی حارث نو قتل کیتا سی، جدی وجہ تو بدلہ لین واسطے انہاں نے خرید لیا۔ انہیں بنو حارث والے جناب حضرت خبیب نو گرفتار کر کے تے اپنے گھر دے اندر لے آندے نے۔
تے گھر دے اندر لے آ کے کمرے دے اندر بند کر دیندے نے۔ چند دناں دے بعد حضرت خبیب جیڑے نے اے حارث دی بیٹی دے کولو اس طرح منگ دے نے بال صاف کرن واسطے، اس طرح دے دیتا جاندا ہے تے انجانے دے اندر ہی حارث دی بیٹی نو پتہ ہی نہیں چلیا، اے دا چھوٹا جہا بچہ رڑدا رڑدا اس کمرے دے اندر چلا گیا۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نے ایک ہاتھ دے اندر اسار پکڑے آئے تے نالی اپنی ران دے اوپر اس دودھ پیندے بچے نو بٹھا لے آئے۔ حارث دی بیٹی نے ویکھیا تے خوف زدہ ہو جاندی ہے، انج لگدا ہے کہ جس طرح خبیب نے اس لوہے دے اوزار دے نال میرے بچے نو بے دردی دے نال قتل کر دینا ہے۔ حضرت خبیب نے ویکھیا کہ حارث دی بیٹی بچے دی وجہ تو پریشان ہو گئی ہے۔ حضرت خبیب فرماندے نے نہیں اللہ والیے تو اے سمجھیا ہے کہ میں تیرے بچے نو قتل کر دیاں گا، میں نبی دا غلام تے نبی دا غلام جیڑا ہے بچیاں تے ظلم نہیں کردا، بچے نو چھڑ دیتا، بچہ اپنی ماں دے کول آ گیا ہے۔ تے حارث دی بیٹی آندی اے اللہ دی قسم ہے میں آج تک خبیب جیسا قیدی ویکھیا ہی کوئی نہیں، اینا پیارا قیدی ہے کہ بند کمرے دے اندر اے ایسے پھل کھا رہا ہے کہ جڑے مکے دے اندر ویکھن دے اندر بھی نہیں آ رہے۔ اے یقیناً رب العالمین دیاں رحمتاں حضرت خبیب تے ہو رہیاں سن۔ ان جناب خبیب نو بنو حارث والیاں نے نکالیا، حرم تو باہر ایک جگہ تے لے جاندے نے، مکے والے اکٹھے ہوئے نے، جناب خبیب نو شہید کرن لگے نے۔ تے پیارے خبیب فرماندے نے اوے قتل کرن تو پہلا میری ایک گزارش قبول کر لو۔ ہاں دس خبیب کی کہنا ہے؟ میری تمنا اے وے کہ قتل ہون تو پہلا منوں 2 رکعت نفل پڑھ لین دیو۔ ہاں خبیب ساڈے والوں تینوں اجازت ہے، 2 رکعت تو نفل ادا کر سکنا ہے۔ حضرت خبیب نے 2 رکعتاں جلدی دے نال پڑھ لئیاں نے تے آندے نے اوے نبی دے رب دے او دشمنوں، میں جلدی دے نال 2 رکعتاں اس وجہ تو پڑھیاں نے کہ تے تسی اے نہ سمجھ بوو کہ میں شہید ہون تو ڈر رہا ہاں، موت تو میں خوف زدہ ہو رہا ہاں، میرے اندر موت دے خوف دی گل ہی کوئی نہیں۔ تے بالآخر انہاں ظالماں نے حضرت خبیب نو بے دردی دے نال شہید کر دیتا ہے۔ نبی دا غلام جامع شہادت نوش فرما جاندہ ہے۔ اور ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام میں رب العالمین نے اطلاعاں دے دیتیاں نے کہ محبوب سونیاں جس طرح تواڈے 70 صحابہ بے دردی دے نال شہید ہو چکے نے، اس طرح تواڈے میرے معونہ والے 10 صحابہ جڑے نے وہ بھی بے دردی دے نال شہید کر دیتے گئے نے۔ یعنی اے دونوں واقعات جڑے نے غزوہ احد دے بعد اور غزوہ احزاب تو پہلے روح پذیر ہوئے سن۔ ہن آئیے ذرا آگے چل دے جانا، سنن نسائی دے اندر موجود ہے اور اس تو علاوہ طبرانی کبیر دے اندر بھی موجود ہے اور صحیح سند دے نال موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس بیان کر دینے کہ دوسرا غزوہ بدر ہویا تے او بھی غزوہ احد تو بعد ہویا۔ دراصل ہویا ایسی کہ ابو سفیان نے آمنہ دے لال علیہ السلام نو آکھیا سی کہ اسی بدر دے مقام تے تواڈے نال دوبارہ آ کے آمنا سامنا کرانگے، تواڈے نال جنگ کرانگے، اور او تواڈا تواڈی وعدے والی جگہ ہے کیونکہ اوتھے 70 افراد جڑے نے تسی اپنے ہتھاں دے نال قتل کیتے نے، لہٰذا سی تواڈے نال اوتھے آمنا سامنا کرن واسطے آوانگے۔ ادھروں آمنہ دے لال علیہ السلام ان دوبارہ مدینہ طیبہ چو نکل دینے، اپنے صحابہ نو میدان بدر دے اندر دوبارہ لے جان دینے، لیکن مشرکہ نے اپنی
بے اپنی بزدلی دا مظاہرہ دکھایا. نبی دے صحابہ آ گئے لیکن بدر دے اندر ابو سفیان دے ساتھی نہ آ سکے, ڈر گئے سن, خوف زدہ ہو گئے سن. اے ہوئی نبی دے صحابہ ان مدینے دے اندر پہنچ دے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام تے رب العالمین نے قرآن نازل فرما دیتا. اللہ فرمان دے نے فَانْقَلَبُوا بِنِعْمَةٍ مِّنَ اللَّهِ وَفَضْلٍ لَّمْ يَمْسَسْهُمْ سُوءٌ. اللہ فرماندے نے جدوں مسلمان جدوں دوسری مرتبہ میدان بدر دے اندر گئے تے اللہ دی نعمت اور او دا فضل لے کے آئے اور انہاں نو کسے قسم دی پریشانی دا سامنا بھی نہیں سی کرنا پیا. میرے بھائی دوسرا غزوہ بدر ہویا, اے بھی غزوہ احد دے بعد ہویا سی. اور پھر پیارے پیغمبر علیہ السلام دا سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح ہویا تے او بھی غزوہ احد دے بعد ہویا سی. صحیح مسلم دے اندر موجود ہے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا جدو شوہر حضرت سیدنا ابو سلمہ رضی اللہ تعالی عنہ جدو فوت ہو گئے نا, انہاں نو میدان احد دے اندر ایک تیر لگا سی. تیر دے زخم دی وجہ تو انہاں دی جیڑی یہ وفات جیڑی یہ ہو جاندی ہے. غزوہ احد دے بعد بظاہر تے زخم جیڑا سی او صحیح ہو گیا سی لیکن اندروں اے زخم کچا سی جدی وجہ تو ہلے جلے نے چلے پھرے نے تے جدی وجہ تو اندروں زخم خراب ہو گیا. بالآخر اے مدینہ طیبہ دے اندر ہی دنیا تو رحلت فرما گئے. اور حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ اے او حضور علیہ السلام دے صحابی نے کہ جیڑے آپ علیہ السلام دے پھپھی زاد بھائی بھی لگ دے نے اور آپ علیہ السلام دے رضائی بھائی بھی لگ دے نے. یعنی سویبہ لونڈی نے جنہ دنہ دے اندر حضور علیہ السلام نو دودھ پلایا سی اونا دنہ دے اندر ہی حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ نو بھی دودھ پلایا سی. اس لحاظ دے نال حضرت ابو سلمہ جڑے نے آپ علیہ السلام دے رضائی بھائی بھی لگ دے سن, انہیں دنیا تو رخصت فرما چکے نے. تے حضرت سیدہ ام سلمہ انہاں دی بیوی غم دے اندر نڈحال ہو گئے. آمنہ دلال علیہ السلام دی خدمت دے اندر آگے عرض کر دیئے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی, ابو سلمہ بڑا چنگا آدمی سی, بڑا ہی نیک آدمی سی, لیکن محبوب سونے او دے جان دے بعد میں رنج و غم دے اندر مبتلا ہو گئی. سونے اس غم نو دور کرنا واسطے منو کوئی دعائی دس دے ہو. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے ام سلمہ پڑھ دی رہا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ آجڑی میرے تے مصیبت آ گئی ہے, اس مصیبت دا منو نعم البدل عطا فرما دے. ان سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا اے ہوئی دعا پڑھ دیا رہندیاں نے حتیٰ کہ 4 مہینے 10 دن عدت دے پورے ہو گئے. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت ام سلمہ والپیغام نکاح بھیج دیتا, مگر سیدہ ام سلمہ نے پیارے ابو بکر صدیق دے اس پیغام نکاح نو مسترد کر دیتا. پیارے صدیق اکبر دے بعد حضرت جناب آمنہ دلال علیہ السلام نے پیغام بھیجیا تے سیدہ ام سلمہ بیان کر دیا نے میں آمنہ دلال علیہ السلام نو آکھیا اے اللہ دے نبی جی پہلی تے گل اے وے کہ میں غصے والی عورت, غصہ میرے اندر بڑا زیادہ ہے, لہذا کہ تے غصے دے عالم دے اندر میں اپنے حبیب علیہ السلام دیے گستاخی نہ کر بواں. میرے آقا علیہ السلام نو دوسرا عذر پیش کر دیا نے اے اللہ دے نبی جی دوسری گل اے وے کہ میرے چھوٹے چھوٹے بچے نے, میں بچے والی خاتون, اور تیسری بات اے وے کہ نکاح واسطے میرے خاندے وچوں گواہ بھی کوئی نہیں,
تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے ام سلمہ پہلی جیڑی تیری گل ہے غصے والی کہ تو غصے والی عورت ہے، میں رب دے کولو دعا کرانگا اللہ تیرا ہمیشہ واسطے غصہ دور کر دے گا۔ اور دوسری گل اے کہ تو بچیاں والی خاتون ہے تے بچیاں دی کفالت واسطے ہی تے میں تیرے نال نکاح کر رہا ہاں۔ اور تیسری جڑی تیری گل ہے کہ میرے نکاح دا گواہ خاندان دے اندر کوئی نہیں، اے ام سلمہ تیرا گواہ موجود ہووے تے پاویں نہ موجود ہووے انہیں اس نکاح نو برا نہیں سمجھنا۔ بالآخر حضور علیہ السلام دا حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح غزوہ احد دے بعد ہو چکے سی، اور پھر ان ہی دنوں دے اندر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ السلام دی پیاری لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے بطن چوں غزوہ احد دے بعد حضرت حسن محبت نہ کہہ دے رضی اللہ تعالی عنہ انہاں دی ولادت ہوئی۔ مسند احمد دے اندر، مسند ابی یعلا دے اندر، ابن ماجہ، صحیح ابن خزیمہ اور طبرانی دے اندر یہ روایت موجود ہے۔ حضور علیہ السلام دی چچی سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہا اس حدیث دیاں راویہ نے بیان کر دیا نے کہ منوں نہ ایک دن خواب آیا، خواب دے اندر ویکھیا کہ میرے گھر دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے جسم اطہر دا ایک ٹکڑا موجود ہے تے آمنہ دلال علیہ السلام دی اے چاچی محترمہ خواب ویکھیا، بیدار ہوئیاں، گھبرا گئیاں، خیر ہوئے صحیح کیسا خواب آیا؟ حضور علیہ السلام دی خدمت دے اندر آئیاں، آ کے عرض کر دیا نے اے اللہ دے نبی علیہ السلام جی آ مینوں خواب آیا ہے، میں خواب دے اندر تہاڈے جسم دا ٹکڑا ویکھیا ہے۔ تے آپ فرماندے نے اے ام فضل اے دے اندر پریشانی والی گل کوئی نہیں، بڑا اچھا خواب آیا ہے، اے اللہ دے نبی جی کی اے دی تعبیر ہے؟ میرے آقا فرماندے نے اے ام فضل میری بیٹی فاطمہ نو اللہ بیٹا عطا کرے گا اور اس بیٹے نو دودھ پلا کے او دی کفالت تو کریں گی، اور تھوڑے دنوں دے بعد ہی میرے آقا علیہ السلام دی اے تعبیر جیڑی حقیقت دے اندر تبدیل ہو گئی ہے۔ رب العالمین نے سیدہ فاطمہ نو ایک بیٹا عطا فرمایا جدا نام حسن رکھیا گیا سی۔ حسن بیٹا ہن سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ دی نگرانی دے اندر اپنی زندگی دے شب و روز گزار رہے نے۔ سیدہ ام فضل اپنا دودھ پلا کے انہاں دی پرورش کر رہی نے۔ جدوں 2 سال تقریباً دودھ دے پورے ہو گئے تے آمنہ دلال علیہ السلام دے کول ام فضل نہ حضرت حسن نو لے کے آئیاں تے پیارے پیغمبر علیہ السلام نے نا جناب حسن نو نا اٹھا لیا تے تانوں پتہ ہے بچے ہوندے نے، بچیاں نو کی پتہ ہے؟ حضرت حسن نے نا پیشاب کر دیتا، حضور علیہ السلام دے کپڑے مبارک جڑے نے گلے ہو گئے تے سیدہ ام فضل نے نا حضور علیہ السلام دے سامنے کندھیاں دے درمیان حضرت حسن دے نا چھوٹی جی پٹوکی لاتی تے آمنہ دلال علیہ السلام نو اینی وی چیز میرے نبی نو گوارا نہ ہوئی۔ میرے آقا فرماندے نے اے ام فضل تو میرے بیٹے نو تکلیف بہت زیادہ پہنچائیے، اللہ تیرے تے رحم کرے اور تینوں نرمی والا معاملہ اختیار کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے آقا علیہ السلام نو سیدہ ام فضل بیان کر دیا نے، آندیاں نے اے اللہ دے نبی جی کپڑے تواڈے پلید ہو گئے نے، لہٰذا تسی اپنا تہ بند جیڑا ہے اے اتار کے منو دیو، میں انو پانی دے نال دھو دینی ہاں تے تسی کوئی دوسرا لباس پہن لو۔ تے آپ فرماندے نے ام فضل گل اے وے کہ اگر بچی پیشاب کرے تے کپڑے نو دھو لینا چاہیے، اگر دودھ پیندا بچہ پیشاب کر دے تے چھٹے مار کے گزارا کر لینا چاہیے۔ اے مسئلہ سمجھن والا ہے، یعنی معلوم ہویا کہ بچی دودھ پیندی اگر پیشاب کر دے انہوں پانی دے نال کپڑے نو دھویا جائے گا، تے جے اگر دودھ پیندا بچہ جیڑا ہے او پیشاب کر دے تے پانی دے چھٹے مار کے بھی کم چل جائے
جائے گا. یعنی الغرض حضرت حسن دی جڑی ولادت ہوئی ہے وہ بھی غزوہ احد دے بعد ہوئی ہے. اور پھر ایسے ہی انہاں ہی دنوں دے اندر اورینا اور عقل قبیلے دے کچھ لوگ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آئے. حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے, صحیح بخاری دے اندر اے روایت موجود ہے. عقل اور اورینا قبیلے دے کچھ لوگ آپ علیہ السلام دی خدمت دے اندر آئے, آ کے آندے نے کہ اسی اسلام قبول کرنا ہے. بظاہر انہوں نے اسلام قبول کر لیا اور آ کے آندے نے اے اللہ دے رسول گل اے وے اسی جانوران دا دودھ پین والے لوگ ہاں, اسی کھیتی باڑی کرن والے نہیں. حضرت انس بیان کر دینے انہاں لوگانو مدینے دی ہوا جیڑی ہے او موافق نہ آ سکی. اے لوگ جیڑے نے آگے آندے نے اللہ دے نبی جی اسی تے بیمار ہو گئے ہاں. یعنی انہاں دے پیٹ دے اندر پانی پی گیا سی. ساڈی زبان دے اندر اج جنوں کالا یرکان کہا جاندا ہے, اس کالے یرکان دے مرض دے اندر مبتلا ہو گئے. تے آمنہ دلال علیہ السلام فرماندے نے انج کرو کہ میرا ایک چرواہا مدینیوں باہر کھلی جگہ دے اندر او اونٹ چرا رہا ہے. تے گل اے وے جا کے اونا اونٹان دا پیشاب پیو تے اونٹنیاں دا دودھ پیو. یعنی اونٹان دا پیشاب تے اونٹنیاں دا جیڑا دودھ ہے او مکس کر کے تے تسی پیو, اللہ توانو صحت یاب کر چھڑن گے. اے آن والے جیڑے نے اسی ہی مقام تے چلے جاندے نے, اونٹان دا پیشاب تے اونٹنیاں دا دودھ ملا کے پیندے نے. رب العالمین نے انہاں نو صحت یاب کر دیتا. لیکن بدبختی انہاں دی اے سی کہ صحت یاب ہون دے بعد انہاں بدبختاں نے نبی دے چرواہے نو بھی شہید کر دیتا. تے بڑی بے دردی دے نال انہاں نے شہید کیتا. لوہے دیاں سلاخاں گرم کر کے تے اکھاں دے اندر پہ وست کر دیتیاں, بازو بھی اے تن تو جدا کر دیتا جاندا ہے. آپ اے لوگ جڑے نے چرواہے نو قتل کر کے تے اونٹ لے کے آپ راہ فرار اختیار کر لیندے نے. تے آمنہ دلال علیہ السلام نو اے دل خراش خبر مل دیئے تے میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ نو پیچھے دوڑان دینے. صحابہ انہاں لوگاں نو مرتد جڑے اے اسلام تو بھی پھر گئے سن, مرتد لوگاں نو گرفتار کر کے لے آوندے نے. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو اسی طرح ہی قتل کر دیتا جس طرح انہاں نے چرواہے نو قتل کیتا سی. لوہے دیاں سلاخاں گرم کر کے انہاں دے اکھاں دے اندر ڈالیاں گئیاں اور پھر انہاں دے ہاتھ بھی کٹ دیتے جاندے نے. ہیرا نامی ایک زمین سی اوتھے انہاں دے ہاتھ کٹ دیتے جاندے نے تے اوتھے ہی مر کھپ جاندے نے. یعنی اے دل خراش واقعہ بھی پیش آیا تے غزوہ احد دے بعد آیا سی. ہن آئیے ذرا آگے چل دے جانا. میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام ایک ہور غزوے تے تشریف لے جاندے نے. اینو غزوہ ذات الرقاع کہا جاندا ہے. صحیح بخاری دے اندر اور صحیح مسلم دے اندر موجود ہے. حضرت جابر بن عبداللہ بن حرام رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ حضور علیہ السلام دے نال نا اسی غزوہ ذات الرقاع تے چلے گئے. اس غزوے دے اندر لڑائی وغیرہ تے کوئی نہیں سی ہوئی. لڑائی تو بغیر ہی اسی مدینے واپس آ رہے سا تے دوپہر دا وقت شدید گرمی ہے. حضور علیہ السلام نے ایک جگہ ویکھی کہ اتھے بڑے زیادہ درخت لگے نے. آپ علیہ السلام فرماندے نے بھئی ایتھے ذرا آرام کر لو, کیلولا کر لئیے. صحابہ بھی درختاں دیاں چھاواں دے تھلے جا کے آرام کرن لگ بیندے نے. تے حضور علیہ السلام نا ایک روایت دے اندر آندا ہے کہ ببول دا درخت سی اور ایک روایت دے اندر آندا ہے کہ ککر دے درخت دے نیچے آپ علیہ السلام نا سائے دے نیچے آپ علیہ السلام آرام فرمان لگ پے. تے تلوار حضور علیہ السلام نے اس درخت دے نال لٹکا دیتی ہے. تے ایک مشرکان دا آدمی ہے جدا نام سی غورس بن حارس,
चुपके दे नाल आउंदा है, आके तलवार पकड़दा है, हुजूर अलैहिस्सलाम नूं उठांदा है, उठा के आंदा है ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरी तलवार मेरे कोल है ते दस तेनू मेरे कोलों कौन बचाएगा। ते आमिना दिलाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओए मिन्नू तेरे कोलों बचाएगा ते सिर्फ अल्लाह ही बचाएगा। इन्नी गल कीती ते एदे हथों तलवार डिग पैंदी है। मेरे आका अलैहिस्सलाम ने इस तलवार नू पकड़ लिया ते मेरे नबी फरमांदे ने दस हुन तेनू मेरे कोलों कौन बुलाए कौन बचाएगा। मेरे आका अलैहिस्सलाम दे तरले करदा है, मेरे नबी ने कोई बदला नहीं लिया, बगैर बदले तो मेरे नबी ने आज़ादियाँ दे दित्तियां ने। और जनाब हज़रत जाबिर बिन अब्दुल्ला फरमांदे हुण मैं अगली जड़ी रवायत पढ़न लगा ना मुस्नद अहमद दे अंदर सही सनद दे नाल मौजूद है। हज़रत जाबिर बिन अब्दुल्ला बयान करदे ने असी सातुर रिका तो वापस आ रहे हैं, मदीने वाल आ रहे हैं ते मेरे साथी जेड़े ने अपनियां सवारियां ते सवार ने अगे निकल जाते ने। मेरा ऊंट जेड़ा है सुस्त पै जाता है, हौली हौली चलता है, बड़ी कोशिश की इनू मैं तेज चलावा लेकिन चलता ही नहीं पिया। मेरा ऊंट सुस्त रफ्तार दे नाल चलता पिया है ते पिछों आमिना दे लाल अलैहिस्सलाम मेरे नाल आके मिल जाते ने। आप फरमांदे ने ए प्यारे जाबर की गल है, ऊंट नहीं पिया तेरा चलता पिया। हज़रत जाबर आंदे ने ए अल्लाह दे नबी जी साथी अगे लंघ गए ने, एदी रफ्तार थोड़ी हो गई है, सुस्त पै गया है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने आ जिहड़ा हथ दे अंदर सोटा फड़े ही ना जरा मैनू पकड़ा। मेरे आका अलैहिस्सलाम नू आसा पकड़ाया गया, सोटी पकड़ाई गई ते आमिना दिलाल अलैहिस्सलातु वस्सलाम ने उस आसे नू अपने हाथ मुबारक दे नाल ऊंट नू जरा 2 3 4 दफा चुभोया। मेरे आका फरमांदे ने ए प्यारे जाबर हुणे से अपने ऊंट दे उत्ते सवार हो जा। सवार हो गए ना ते हज़रत जाबर बयान करते ने कसम उस जात दी जिन्ने हुजूर अलैहिस्सलाम नू हक दे के मबूस फरमाया है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने इस सोटी दे नाल इनू हिलाया सी ते अल्लाह दी कसम इन्ना तेज हो गया गर्दन ऊंट जेड़ा गर्दन अपनी अगे वधा के ते तेज चलना शुरू कर देंदा है। ते हज़रत जाबर फरमांदे ने इन्ना तेज चलने लग पिया कि हुजूर अलैहिस्सलाम दी सवारी नालों भी ये अगे लंघन नूं फिरदा सी। बड़ी मुश्किल दे नाल इहनूं मैं रोकिया। हुण जनाब जाबर बयान करदे ने कि मैं ना हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ना अपनी ऊँटनी दे तशरीफ फरमा ने ते बराबर ते ना मैं अपने ऊँट ते तशरीफ फरमावा। ते आप अलैहिस्सलाम फरमांदे ने ए जाबर गल्लां बातां करदे पे ने ते दुराने गुफ्तगू ना हज़रत जाबर नूं हुजूर अलैहिस्सलाम फरमांदे ने जाबर अपना ऊँट फरोख्त करना ही। ते हज़रत जाबर आंदे ने अल्लाह दे नबी जी बगैर कीमत तो तुसीं ले लो कोई गल नहीं। आप फरमांदे ने नहीं मैं इसकी कीमत देंगा। क्या तू एक दिरहम दा खरीदे है? फरमाया अल्लाह दे नबी जी नहीं। 2 दिरहम दा खरीदे है? फरमाया नहीं। करदियां हुजूर अलैहिस्सलाम ने 40 दिरहम जेड़ी है इस ऊंट की कीमत जेड़ी है तय कर दी। ते आप फरमांदे ने ये ऊंट हुण तू 40 दिरहम दे इवज दे अंदर मैनू फरोख्त कर देना है। ठीक है अल्लाह दे नबी जी। ते आप अलैहिस्सलाम ना गल्लां करते जा रहे हैं ते आप फरमांदे ने जाबर शादी कर लई आ? फरमाया जी अल्लाह दे नबी अलैहिस्सलाम जी कर लई है। फरमाया किहदे नाल कीती है? साडी पंजाबी जुबान च लड़की दे नाल कीती है कि औरत दे नाल कीती है? तुहानूं पता है लड़की जिहड़ी हुंदी है इहदी उम्र थोड़ी हुंदी है, औरत दी उम्र ज़्यादा हुंदी है। ते हज़रत जाबर कहिंदे ने अल्लाह दे नबी अलैहिस्सलाम जी मैं लड़की दे नाल शादी कीती है, दोशीज़ा लड़की दे नाल नहीं कीती बल्कि ज़्यादा उम्र वाली जिहड़ी औरत है ओहदे नाल खतून औरत दे नाल शादी कीती है। ते आप फरमांदे ने तू लड़की दे नाल शादी करनी सी ते तू औरत दे नाल कर लई है। ते जनाब जाबर बयान करते हैं मैं आखिया अल्लाह दे नबी जी दरअसल वजह ए वे कि मेरिया 6 या 7 भैनां ने। मेरा अबू जंगे ओहद दे अंदर तुहानू पता है कि शहीद हो चुके सी। ए अल्लाह दे नबी जी मेरिया भैनां दी उम्र भी थोड़ी सी, अगर इन्ना जैसी मैं अपनी बीवी थोड़ी उम्र वाली लै आउंदा अल्लाह दे नबी जी कुड़ियां दे नाल कुड़ी मिल जानी सी, उम्र थोड़ी होनी सी ते इन्हां दी निगरानी
गुलामी किन्ने करनी सी, ज़्यादा खतून वाली ज़्यादा उम्र वाली खतून दे नाल मैं निकाह इस वास्ते कीता है कि चलो इन्हां दी देखभाल सही तरीके दे नाल ते कर सकेगी। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, हाँ प्यारे जाबर, आ काम बड़ा वधिया कीता ही, इंज ही करना चाहिए सी, सही कीता है। तो हुण हुजूर अलैहिस्सलाम ने चलते जा रहे हैं। आप फरमांदे ने, भाई साथियों, सरारा या सिरार नामी एक जगह आएगी, उत्थे आप अलैहिस्सलाम फरमाते हैं सारा दिन असी इस सरार नामी जगह ते गुजारांगे। और फिर ये सरार नामी जिहड़ी जगह मदीने 3 मील के फासले ते सी। आप फरमाते हैं कि सारा दिन इत्थे गुजारांगे, रात के वक्त असी अपने घरों के अंदर दाखिल होवांगे और घर इतला भेज देंगे इस मुकाम ते असी आ गए हैं। लिहाजा घर वाले जेडे ने वो साडे कलीन जेडे ने उन्होंने झाड़ झूड़ लैन। ते हज़रत जाबर आंदे ने, अल्लाह के नबी जी साडे कोल ते कलीन ही कोई नहीं। ते आप फरमाते हैं अन करीब वक्त आएगा कि कलीन भी आ जाएंगे। तो बाहर कैफ हुजूर अलैहिस्सलाम ने मुकामे सरार ते सारा दिन गुजारिया। रात के वक्त मदीना तैयबा के अंदर अपने अपने घरों के अंदर सारे चले गए। हुण जनाब जाबर जेड़े ने अपनी बीवी नूं सारी गलबात तो आगाह करते हैं। अल्लाह के नबी अलैहिस्सलाम ने मेरे को गल्लां पुछियां, सवारी का वाकया भी सुनाया, और फिर आप अलैहिस्सलाम ने जिहड़ा ऊंट खरीदया ना उहदा वाकया भी सुनाया। हुण इस तो अगला दिन होया ना, सुबह के वक्त नमाज फजर तो गालबन बाद हज़रत जाबर जेड़े ने अपना ऊंट, हदीस पाक दे अल्फाज ने, हज़रत जाबर ऊंट दे बालां तो पकड़ के ना ते मस्जिद नबवी हुजूर अलैहिस्सलाम दे हुजरा मुबारक दे बाहर ले आके ना ऊंट नूं बंन देंदे ने। ते आप मस्जिद नबवी दे अंदर चले गए। थोड़ी देर के बाद ना हुजूर अलैहिस्सलाम बाहर तशरीफ ले। आप फरमाते ने, ऊंट किहदा है? ते सहाबा दीगर दसदे ने, अल्लाह दे नबी अलैहिस्सलाम जी जाबर दा ऊंट है। ते आप फरमाते ने, आप कित्थे वे? फरमाया वो मस्जिद दे अंदर है, बुलाओ उन्हों। आप अलैहिस्सलाम ने बुलाया तो जनाब जाबर अर्ज करते हैं, ए अल्लाह दे नबी जी, आ जेड़ा ऊंट तुसी 4 दिरहम दा मेरे को खरीदया वो मैं तुहानू देन आया वा। मेरे आका फरमाते ने, बिलाल नू बुलाया जाए। बिलाल नू बुलाया। आप फरमाते ने, बिलाल जाबर नू 40 दिरहम दे दिते जान। जनाब जाबर ने 40 दिरहमां नालों भी ज़्यादा जनाब जाबर नू दिरहम दे दिते ने। ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने, ए प्यारे जाबर, लै दिरहम भी लै जा, ते जेड़ा मैनू ऊंट दिता ही मुहम्मद वल्लो ओ भी लै जा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऊंट भी मेरे नबी ने दे दिता है, ते 40 दिरहम भी दे दिते ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इन्ने ज़्यादा रब्बुल आलमीन दे, इतने ज़्यादा रब दी राह दे अंदर खर्च करने वाले। और फिर एक और मौका आया, और ग़ज़वा उहद के बाद इन्हां दिनों के अंदर फिर एक होर वाकया रूप पज़ीर होया। और वो वाकया जिहड़ा है जामे तिरमिज़ी के अंदर कवी यानी मजबूत सनद के नाल मौजूद है, दीगर कुतुबे अहादीस के अंदर भी मौजूद है। हुजूर अलैहिस्सलाम दे एक सहाबी ने, हज़रत अबू मरसद बिन अबी मरसद, हज़रत मरसद बिन अबी मरसद जेड़े ने इस्लाम कबूल कर लिया। हुजूर अलैहिस्सलाम ने इन्हां दी ड्यूटी ला दी कि मक्के दे अंदर मुसलमान मुशरकीन मक्का दी कैद दे अंदर ने, लिहाजा तेरी ड्यूटी है वे उन्हां नूं तू उठा के ते मदीने दे राह पा देना है, वो आपे ही मदीने आ जाएंगे। ठीक है। ये हुण हज़रत मरसद जेड़े ने जांदे ने रात दी तारीकी दे अंदर, ते मक्के वालियां दे ओ जेड़े कैदी मुसलमान ने उन्हां नूं उठा के ते मदीने दे अंदर भेज देंदे ने। मक्के वाले परेशान हो गए, चंगी गल है, दिन ब दिन साडे कैदी जेड़े ने घटदे ही जांदे ने, ये कौन है जेड़ा इन्हां कैदियां दे अंदर कमी वाक़े कर रहा है? ते हज़रत मरसद जेड़े ने एक दिन चलदे चलदे रात दी तारीकी है ते मक्के दे अंदर पहुंचे। एक दीवार है, दीवार दे नाल बिल्कुल चिमड़ जांदे ने, छुप जांदे ने। ते इन्हां दा साया जिहड़ा सी ना वो रोशनी दे अंदर नज़र आ रहा सी। ते जदों इन्हां ने इस्लाम कबूल नहीं सी कीता मक्के दे अंदर, ते इन्हां दी एक मुशरका औरत सी, अनाक खतून, जानिया और मुशरका खतून सी। जमाना जहलीयत के अंदर हज़रत मरसद दे इन्हां दे नाल नाजायज़ ताल्लुकात सन इस्लाम तो पहला। तो अनाक जेड़ी है ये भी रात की तारीकी के अंदर
پھردی پئی ہے. انہیں ویکھیا کہ انج لگتا ہے کہ جس طرح نا کوئی سایہ کسی انسان دا نظر آ رہا ہے، تو پہچان لیا کہ اے مرصد ہی ہے. تو کہن لگی مرصد ہے. تو حضرت مرصد رضی اللہ تعالی عنہ جھوٹ بھی نہیں سی بول سکتے، کہنے لگے ہاں میں مرصد ہی ہاں. تے کہندیاں نے سنا دی دعوت دیندیاں نے آؤ پھر چلیے. تے حضرت مرصد کہندے نے اناگ جو پہلے ہو گیا ہے وہ اسلام لے آن تو پہلے ہویا ہے. انہیں اسلام دے اندر زنا جائز نہیں، لہذا میں تیرے نال جا سکدا، میں تیرے نال نہیں جا سکدا. کہندی ہے اگر تو میری گل نہ مننی میں رولا پا دیاں گی. حضرت ابو مرصد حضرت مرصد فرماندے نے جو ہوندا ہی کر لے، تیری گل نہیں ہوں میں مننی. اس بدکارہ عورت نے رولا پانا شروع کر دیتا. مکے والے ہو تواڈے جڑے قیدی لے کے نسدا سی نا، او آج مرصد پھڑیا گیا، جے پھڑ لو اینو جے پھڑ سکدے ہو. تے حضرت مرصد جڑے نے ہن مٹھیاں بند کر دے نے، پہاڑ وال غار دے اندر جا کے چھپ جاندے نے. 8 بندے ڈانگا پھڑ کے تے انہاں دا پیچھا کردے پئے نے. اللہ دا کرنا ایسا ہویا کہ پھڑے ہی نہیں گئے. تے جس غار دے اندر چھپے ہوئے نے نا، اس غار دے اوپر نہ کسی مشرک نو پیشاب آیا سی، انہیں پیشاب کر چھڑیا. تے سارا پیشاب حضرت مرصد دے جسم تے پی رہا ہے. خیر برداشت کیتی گندگی. یہ بندے لبدے جڑے نے چلے گئے. تے حضرت مرصد جڑے نے انہوں نے ویکھیا کہ ہن بندے چلے گئے نے، بعد پھر نہیں آئے. پھر چلے گئے مسلمان قیدی نو چھڑان واسطے. جس مقام دے اندر سی مسلمان قیدی نو اٹھایا، بھاری جسم دا سی، اپنے کندھیاں تے بٹھایا، دور جا کے اودیاں مشکاں کھولیاں، لے بھئی ہن مدینے دا آ رہا تے آپ ہی چلا جا. اے بھی مدینے دے اندر آ گئے نے. تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آئے، سارا واقعہ سنایا. تے آ کے آندے نے اللہ دے نبی جی اناگ جیڑی ہے وہ دی محبت جیڑی ہے نا میرے دل دے اندر پیوست ہو گئی ہے. تے اگر تسی اجازت دیو تو میں او دے نال نکاح نہ کر لواں. تے آپ علیہ السلام نے نا یہ بات سنی نا تے خاموشی اختیار کی تھی. تے ادھر رب العالمین نے قرآن نازل فرما دیتا. اللہ ذوالجلال فرماندے نے الزانی لا ینکح الا زانیتا او مشرکتا. اللہ فرماندے نے زانی مرد صرف زانیہ یا مشرکہ عورت دے نال ہی نکاح کر سکتا ہے. والزانیۃ لا ینکحها الا زان او مشرکن، اور زانیہ عورت دے نال صرف زانی یا مشرک مرد ہی نکاح کر سکتا ہے. حرم ذالک علی المؤمنین. میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہو گیا. سونیاں ایمان والے جڑے نے زانیاں مشرکہ عورت دے نال بولو نکاح کر سکدے نہیں جے نکاح کر سکدے. الغرض اے بھی واقعہ روح پذیر ہویا تو غزوہ احزاب تو پہلے اور غزوہ احد تو بعد ہویا. انشاءاللہ الرحمن آئندہ خطبہ جمعہ تو ایتھوں ہی اس عنوان شروع کیتا جائے گا. اللہ دے کولو دعا ہے اللہ منوں تے تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.